الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اے قرآن نورانی شیشہ رب دا راہ وکھلاوے جڑا پڑھے تے عمل چکرے او سدھا جنت جاوے مالی دا کم پانی لاون اتے بر مشکاں بوٹیاں خوب رہاوے پیچھے مرضی میرے مالک دی پھل لاوے یا نہ لاوے صدقہ میں قرآن سناون کوئی منے یا نہ منے اولواں جہانا ماریاں ویسی جرحد قرآن دی بنے میں نوکر آل صحاب دہاں تے میری جد تے جان حسین دیتے پتر بھیرا بھتریجے سب راہ خدا لایا بہو احسان حسین یاد ہے اسا سنیا کو کہ میں وچ کربل دے پڑھیا قرآن حسین میں حفیظ اپنی قبر تے لکھ ویساں میرا دین ایمان حسین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بھائیو دوستو بزرگو رمضان المبارک دا مہینہ اے رحمتیں برکتیں دی دے سمندر گھنتے رحمت والا مہینہ اج تواڈے میرے دروازے تے آ گئے تواڈے میرے واسطے بخشش دا سامان گھنتے آئے رمضان اور قرآن دا آپس دے اندر بہت بڑا گہرا تعلق ہے
رمضان بھی عظمتیں والا تے قرآن بھی عظمتیں والا۔ جڑا رمضان کو سینے نال لاوے اور قرآن کو سینے نال لاوے، اللہ انہاں کو بھی عظمت عطا فرما دیں، اللہ انہاں لوگوں کو بھی عظمتاں والا بنا دیں۔ جائے رمضان اور قرآن دی قدر کیتی ہے اور دنیا دے اتے بھی عظمت والا انسان ہے، قبر دے اندر بھی عظمتاں گھنتے ویسے، میدان معاشر دے اندر اللہ حکم عظمتیں تے شان والے تاج پواتے، اللہ جنت الفردوس نصیب فرمائے سن۔ تو فرمایا رمضان اور قرآن دا آپس دے اندر بہت بڑا گہرا تعلق ہے۔ آؤ اج اساں رمضان دا روزہ رکھوں نال اللہ دے قرآن دیا تلاوتاں کروں، شوق نال، ذوق نال، محبت نال، عشق نال، پیار نال اللہ دے قرآن دیا تلاوتاں کروں، اور اللہ دے قرآن دی تلاوت بھی کروں تے اللہ دے قرآن دے تے عمل بھی کروں۔ جو اللہ دا قرآن جو سارے گھر دے اندر لاتے، ہر مومن مسلمان دے جالے دے اندر، ہر مومن مسلمان دے گھر دے اندر قرآن جو لاتے، اے قرآن کت واسطے ہے؟ قرآن جڑے گھر دے اندر لاتے، ان گھر دے اندر قرآن دی وجہ کرتے برکتاں ضرور ہوندیاں، لیکن قرآن سارے گھر دے اندر جو لاتے قرآن عہدہ کیا ہے؟ کدیں ایسا قرآن کو پوچھے سے قرآن دے اتے عمل کروں، قرآن دے اندر جتنا اللہ نے ساکو حکم دیتن انہا حکمہ دی تعمیل کروں، یہ قرآن ساکو جنت دے اندر گھن ویسے، اور رمضان دی قدر کرے سو رمضان جنت دے اندر گھن ویسے۔ حدیث پاک دے اندر ہم دے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے میرے نبی فرمایا قیامت والے دن اللہ اے رمضان المبارک دا مہینہ رمضان اور قرآن انہاں دو دی اللہ سفارش قبول فرماتے، اللہ انسان کو جنت نصیب فرمائے سن، اور اللہ دے ہاں اے دوئیں سفارشی بنتے ہم سن، رمضان بھی اور قرآن بھی اللہ انہاں دوہاں دی سفارش قبول بھی فرمائے سن۔ کیا دیکھنا ہے رمضان تے قرآن نال اساڈا تعلق کتنا ہے؟ اساڈا تعلق قریبی ہے رمضان قرآن دے نال یا ساڈا تعلق دور والا ہے؟ فرمایا اے قرآن سب تو زیادہ اللہ دی دھرتی دے تے پڑھی ونجن والی کتاب اللہ دا قرآن ہے۔ اے قرآن بنگلے دے اندر پڑھیا گیا، اے قرآن کوٹھے دے اندر پڑھیا گیا، اے قرآن پکے مکانے دے اندر پڑھیا گیا، اے قرآن کچے مکانے دے اندر پڑھیا گیا، اے قرآن گریڑے دے اندر پڑھیا گیا، اے قرآن چھپرے دے اندر پڑھا گیا، اے قرآن جھوپڑے دے اندر پڑھیا گیا۔ جت بھی قرآن پڑھیں دے اتھائی میرے اللہ دیاں رحمتاں تے برکتیں دی برسات تھی ویندی ہے۔ جیڑے گھر دے اندر نماز قرآن روزہ نہیں بھویں 10 لکھ دا بنگلہ ہے اندے تے اللہ دی لعنت کھڑی وسدی ہے۔ جے کچا گریڑا تے جھوپڑی ہے اتھا روزہ بھی رکھیندا پہ قرآن دی تلاوت پتھینی پہ آکو این گھر تے اللہ دیاں رحمتاں پیاں وسدیاں۔ تا اے قرآن سب تو زیادہ پڑھیا گے، این قرآن کو شاہ نے پڑھی ہے، این قرآن کو گدا نے پڑھی ہے، این قرآن کو عرباں پتی بھی این قرآن کو پڑھتے گن تے اے چھابڑی والے بھی اے اللہ دے قرآن دے نال عشق کرتے گن۔ میں ڈٹھے مرد بھی قرآن پڑھتے گن، عورتاں بھی قرآن پڑھتے گن، جڑے مرد تے جڑے بیبیاں نے اللہ دے قرآن کو سینے نال لاتے گن، اج اللہ انہیں دے قبروں کو جنت دا باغ بنا چھوڑے سی۔ تا ایک دیوار سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ گھر دے اندر تشریف فرماہن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی باندھی تے نکرانی روٹی گنتے آئیے شوروں والا سالن ہا، کئی طریقے دے نال او شورواں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے کپڑے مبارک دوتے ون پہ تے میرے سید نے، میرے پیر حسین نے، جنتی نوجوانے دے سردار نے
حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے غصے دی نگاہ دے نال ڈٹھے تے جیویں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے غصے دی نگاہ دے نال ڈٹھے تے میرے پیر حسین دی نوکرانی، میرے پیر حسین دی باندھی، میرے پیر حسین دے گھر دے اندر رہن والی اس بی بی نے، اس عورت نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے سامنے اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے۔ کیا کیتے؟ اللہ دے قرآن دی تلاوت کیتی ہے۔ گھر حضرت حسین دا ہے، چار دیواری حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی ہے۔ اے آنگن تے اے مکان تے اے گھر تے اے چار دیواری حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی ہے تے ان دے اندر راون والی باندھی دے کونوں شورواں جو ویٹے تے حضرت حسین غصے دی نگاہ دے نال ڈٹھے نے تے نوکرانی نے اللہ دے قرآن دی آیت پڑھی ہے۔ والقاذمین الغیظ، آکھن لگیے میرا پیارا حسین، میرا میٹھا حسین، اے جنتی نوجوانے دے سردار، ذرا غور فرماؤ، جیڑا قرآن تواڈے نانے محمد دے اتے اتری ہے، جیڑا قرآن تواڈے گھرانے دے اتے اتری ہے، اس قرآن مجید دے اندر لکھیا کھڑے والکاظمین الغیظ، فرمایا اے ایمان والے دی صفت ہے جڑے ویلے غصہ آ ونجے ایمان والے غصہ پی ویندن۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ غصہ پی گن ول قرآن مجید اس آیت دا اگلا ٹکڑا سنویں دیئے، کون ہے؟ نکرانی ہے، باندھی ہے، حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی نکرانی ہے تے آکھن لگی ہے والعافین عن الناس، میرا پیارا حسین جڑا قرآن تورے نانے محمد دے اتے اتری ہے، جڑا تورے گھرانے دے اتے اتری ہے، ان دے اندر لکھیا کھڑے اے ایمان والے دی صفت ہے، مومن دی صفت ہے، مومن معاف کر دیندن۔ حضرت حسین نے معاف کر دیتا۔ ول بی بی اللہ دا قرآن پڑھ دیے واللہ یحب المحسنین، اللہ دا قرآن پڑھنی کھڑی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی باندھیے غصہ جو ہے میرے پیر حسین کو، میرے شہزادے حسین کو، میرے جنتی نوجوان دے سردار حضرت حسین رضی اللہ تعالی عنہ کو غصہ جو آئے، نکرانی حضرت حسین دی اللہ دا قرآن پڑھ دی کھڑی ہے والقاذمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ نکرانی اللہ دا قرآن پڑھنی کھڑی ہے، قرآن پڑھتے آدھی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کو تیاں قرآن دے جرے ویلے ایمان والے کو غصہ آوے، ایمان والے غصہ پی ویندن، ایمان والے معاف کر دیندن۔ میرے پیر حسین فرمیندن ون میں غصہ بھی پی گیا، میں تے کو معاف بھی کر دیتے بھی تے ون میں حسین تے کو آزاد بھی کر دیتے بھی۔ اللہ اکبر کبیرہ، قرآن کتنا پڑھیا ویندا، قرآن کتنا سمجھا ویندا، قرآن پڑھیا بھی ویندا، قرآن سمجھا بھی ویندا۔ ایک زمانے دے اندر مرد عورتاں بھی اللہ دا قرآن پڑھ دیاں بھی ہن تے اللہ دا قرآن سمجھ دیاں بھی ہن۔ نوکرانی میرے پیر حسین دی ہے، باندھی میرے پیر حسین دی ہے، لیکن اللہ دا قرآن کھڑی سنویں دی ہے۔ عورت ذات اتنا قرآن نال محبت ہے، اتنا قرآن نال پیار ہے، آخو رات بھی قرآن ہے، دی بھی قرآن ہے، صبح بھی قرآن ہے، شام بھی قرآن ہے، بچپن وچ بھی قرآن ہے، شباب تے جوانی وچ بھی قرآن ہے، عمر وچ قرآن ہے، بڈھے پے وچ قرآن ہے۔ جنہیں قرآن دے نال یاریاں لائیاں، جنہیں قرآن دے نال پیار رکھیا، اللہ دی قسم ہے
انہیں دیا زندگیاں بھی بن گیاں انہیں دی قبر بھی بن گئی تے انہیں دی آخرت بھی بن گئی ہے بی بی اللہ دا قرآن سنویں دی کھڑی ہے ان غور فرما میں تیرے گن پوچھنا چاہنا جنہیں دے باندھے کو اتنا قرآن امداؤ سے انہیں دے سردارے کو کتنا قرآن یاد ہو سے جنہیں دی باندھی اتنا قرآن یاد کی ودی ہے جنہیں دی نکرانی تے بانی اتنا قرآن یاد کی ودی ہے انہیں سردارہ کو کتنا قرآن یاد ہو سے جنہیں قرآن دے بارے اللہ فرمائے دن اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا اے نکرانی اللہ دے قرآن دے لوریاں کھڑی رہندی ہے اللہ دا قرآن پڑھدی کھڑی ہے فرمایا جی بی بیاں گھران دے اندر قرآن پڑھن مرد گھران دے اندر قرآن پڑھن اور قرآن دے ہوتے عمل کرن قرآن کیا دے اپنے سینے کو اللہ دے قرآن دے تختیاں بڑھاؤ جرے گھران دے اندر قرآن کہانی بے شک دنیا ہوئے پیسہ ہوئے او گھر اجڑ سکدے نہیں او گھر برباد ہو سکدے نہیں انہاں گھران دے ہوتے بربادی دا عالم آ سکدے انہاں گھران دے ہوتے بربادی آ سکدی ہے جرے گھران میں جو قرآن نہیں اللہ دی قسم ہے وہ گھر برباد نہیں ہو سکتے اللہ انہاں گھراں کو آباد کر چھوڑے سے اللہ انہاں گھراں دے ہوتے رحمتہ نازل فرما دے دن قرآن بہت بڑی دولت ہے فرمایا دنیا دی دولت قرآن دی دولت دا مقابلہ نہیں کر سکتی دنیا دے ہیرے تے جواہرات سونا تے چاندی قرآن دا مقابلہ نہیں کر سکتے قرآن والی دولت بڑی بابرکت دولت ہے بڑی عظیم دولت ہے اللہ دی قسم ایک زمانہ ہوندا مرد بھی اللہ دے قرآن دے نال عشق رکھیں دے آنتے بیبیاں بھی اللہ دے قرآن دے نال عشق رکھیں دے آنا آمد کو ہندوستان دی سرزمین دو تے گن جلنا میں نٹھے می ایک بیبی ہے جنی اللہ دے قرآن دے نال عشق رکھی بیٹھی ہے اللہ دے قرآن دے نال تعلق لئی بیٹھی ہے اللہ دے قرآن دے نال محبت لئی بیٹھی ہے ہندوستان دی سرزمین کہت آگے بارش نہیں تھی دی اتو دے لوگ جمع تن کٹے تھی دے فرمایا اون زمانے دیکھ عالم حضرت مولانا عبدالعزیز شاہ سے محدث رحمت اللہ علیہ انہاں دے دروازے تے ویندن شاہ صاحب کو آدن سیاں مہربانی فرماؤ اللہ کنو دعا کرو آسمان دو بارے دا پانی رو گیا ہے کہے تمدہ میں دے جانور مدن پریشانی دے عالم دے اندرے سے اللہ والے نے اپنی جماعت کو نال کی تے چل پن چٹیال میدان دے اندر گن بنتے اللہ کو دعا کڑے منگ دینا گن گناتے آجی دے نال اللہ مہربانی فرما بارش دے میں دعا منگ دے کڑن لیکن بارش نہیں پئی ہوندی دعا منگ دے کڑن رون دے کڑن گن گنا دے اتنا دیر دے اندر ایک نوجوان ہے ایندی ڈاچی دی مار مونڈے دوتے رکھ دے ذرا ڈاچی دور بلاسی دور بلاتے مجمع والے دے قریب آویں دے آدھے ونجا دیکھا تھا تی لوگ جمع کیوں ہے نہ کٹھے کیوں ہے نہ مجمع والے دے قریب آویں دے آتے پوچھ دے آدھے ویار آئے رسوئی تھا کیا کھڑے کریں دے وے آدھن سیاں بارش نہیں تھی دی اسا اپنے امام صاحب کو گرنا ہے پیر صاحب کو گرنا ہے اللہ کو دعا کھڑے منگ دے ہیں اللہ آسمان تو بارش بھیجے فرمایا اے نوجوان ایک گالی سنیے سی جملے سنتے تو واپس چلے چل دیا جت سواری بلاتے آیا اپنی ڈاچی بلاتے آیا اے سارے دے دگڑے نوں ڈاچی دے قریب گیا ہے نے اپنے ہاتھ اٹھاتے اللہ کو دعا کھڑا منگدا ہے نبی بھی اللہ کو منگے ولی بھی اللہ کو منگے کتب ابدال سارے اللہ کو منگ دے من نبی کو رٹمی رو رو تے جھولیاں اللہ دے اگو پھیلائی پیان میں ولی کو رٹمی صاحب کرام کو رٹمی
ٹیمی آل بیت کو ٹیمی سارے رب دے منگتے نی دادا صرف اللہ دی ذات ہی دیون والی اللہ دی ذات ہی سارے اللہ کو منگ دے رہ گئے نا جھولیا پھیلے دے رہ گئے نبی رو رو تے اللہ کو منگ دے رہ گئے نا نبیاں دا احترام کر ولیاں دا احترام کر سادات دا احترام کر صحابہ کرام دا احترام کر قرآن دے کاری تے عابد تے عالم تے سفید ڈاڑی والے دا احترام کر ابے تے اماں دا احترام کر احترام انہاں دا کر لیکن منگنا کہندے کنویں منگنا اللہ کنویں در پدر دا بھکیاری نہ بن رولوے سے جنڈی کنڈی تے نہ رولا درختاں کنوں نہ منگ قبرہ والے کنوں نہ منگ قبرہ والے دا احترام کر اللہ انہاں کو شان دیتے سی لیکن منگنا کہندے کنویں اللہ کنوں منگنے اللہ دے بغیر بیا کہیں کنوں نہیں منگنا تو منگدا ویسے اللہ جھولیا بریندا ویسے تو منگدا ویسے اللہ دیندا ویسے تو خالی جھولی گھنتے ہم سے اللہ رحمت نال جھولیا بھر چھڑے سی فرمایا دعا کھڑے منگدن بارش نہیں ہوندی نوجوان گیا ہے اپنی ڈاچی دے قریب ہاتھ اٹھاتے اللہ کو دعا منگدا کھڑے اجائی دی دعا مکمل نہ تھی دنیا والے ہو ایمان والے ہو ذرا غور فرماؤ توجہ فرماؤ جا دعا مکی نہیں اللہ نے آسمان دوبارے دا پانی بھیج دے چھم چھم بارش آون لگ گئی ہے سارے لوگ نوجوان والے پاسے متوجہ تھی گنا پیر صاحب سمیت سارے دے سارے لوگ متوجہ ہو گئے سن نوجوان والے پاسے وہ نوجوانہ کون تھی نہیں کیری اماں نے تے کو جڑی آئے کیری اماں دی گود دے اندر تربیت حاصل کی دیں کیرے گھرانے دا افراد دیں اسا اللہ کو دعا منگ دے کھڑے آسیں لیکن بارش نہ آمدی ہے تین دعا منگی ہے جا دعا ختم نہیں ہوئی اللہ آسمان دوبارے دا پانی بھیج نہیں دے دی آکھن لگے میں یارا میں گناہگار بندہ ہاں اس ڈاچی دو تے میری اماں سوارے میں ڈاچی دو تے میری اماں سوارے میں اماں دا دوپٹا چاہتے می بوچھن چاہ کے اپنے ہتھاں دے اوتے رکھ کے متھاں دے رکھ دے اللہ کو دعا منگے میں کہ اللہ میں گناہگار بندہ صحیح میں سیاکار بندہ صحیح اللہ میں ڈٹھے می میں اماں دی پاک دامنی دا گواہ جداں دا میرا ابا والد فوتے میری اماں نے بغیر پردے دے کریں چار دیواری کنوں اپنے دروازے کنوں باہر قدم نہیں رکھیا اللہ میں گال دا گواہ میری اماں پاک دامنے میری اماں نیک عورت میری اماں قرآن دے تلاوت کرن والی ہے فرمایا میں ڈٹھے می میری اماں اٹھ دیں باندھیں چل دیں پھر دیں اللہ دا قرآن پڑھ دیے اپنے چار پائی دے ہوتے باندھی اللہ دا قرآن پڑھ دیے مسلح تے باندھی اللہ دا قرآن پڑھ دیے کئی ویلے گھر دے اون کونے دے اندر اللہ دے قرآن دے تلاوت پہ کریں دیے کئی ویلے اون کونے دے اندر اللہ دے قرآن دے تلاوت پہ کریں دیے کپڑے دھوئیں دے پہنتا تاوی اللہ دا قرآن پڑھیں دا پہ برتن منجیں دے پہنتا وی اللہ دا قرآن پڑھیں دا بے فرمایا روٹی پکی دی پئی ہے تاوی اللہ دا قرآن پڑھیں دا بے اٹا گوندی دا بے تاوی اللہ دا قرآن پڑھیں دا بے ذکر دے نال زبان تر رہ ویندی کئی ملے سونے نبی دے تے درود پڑھیں دا بے ساری بیمار میری اماں گھر دے چار دیواری دے اندر رہتے با پردہ ہو گئے فرمایا اللہ دا قرآن بھی پڑھ دیے گھر دے کم کار بھی کریں دیے میری اماں نے تے گھر کو جنت دا نمونہ بنا چھوڑیے میاں او گھر جنت دا نمونہ ہی جرے گھر دے اندر عورتاں ساری نیوار اللہ دا قرآن گھر میں جو پڑھ دیا رہے میں دینا نماز پڑھ دیا رہے میں دینا سونے نبی دے درود پڑھ دیا رہے میں دینا فرمایا میری اماں نے سارے گھر کو جنت دا نمونہ بنا رہی دے اللہ میں اماں دی پاک دامنی دا گواہ مہربانی فرما تیری مخلوق پیاسی ہے تیری سی ہے آسمان دو پارے دا پانی بھیجیا
آدھے میں لوگو میں اماں دا دوپٹا اماں دا بوچھن چاہتے میں اپنے ہتھاں تے رکھے ہتھاں تے رکھ دے اللہ کو دعا منگے می اللہ کو اماں دے دوپٹے دیں ہے فرمایا بوچھن دا واسطہ نہیں دے می اللہ فرمائے میرا بندہ اے میری نیک بندی ہے نیک بانی ہے اللہ دی قسم جڑا عورتاں نیک ہوندیاں نا اللہ انہاں دے بوچھن دی لاج رکھ چھڑیندا اللہ انہاں دے دوپٹے دی لاج رکھ چھڑیندا جڑا اماں با پردوں دی ائی جنا بھیڑ با پردوں دی جنا دھی با پردوں دی جنا عورت با پردوں دی حیا والی ہوندی اللہ دی قسم اللہ ان دے حیا دی وی لاج رکھیندا ان دے دوپٹے دی وی لاج رکھ چھڑیندا فرمایا دوپٹے دی لاج رکھیندے ہوئے اون بی بی دے بوچھن دی لاج رکھیندے ہوئے جنے بوچھن دی اللہ لاج رکھے دی اوندا کیا شان تے کیا مقام اسے اللہ نے آسمان دوبارے دا پانی بے جوڑے اللہ دی قسم اللہ دی دھرتی دوتے روزے دار مرد ہیں تے روزے دار عورتاں وی ہیں اللہ دی دھرتی تے قرآن دے نال عشق رکھن والے مرد ہیں تے قرآن دے نال عشق رکھن والے عورتاں وی ہیں ایسیاں با برکت بیبیاں تے عورتاں ہیں کہیں آکے ایک عورت کو تسا نبی تے نہیں بن سکیاں بی بی ایسا جواب نہیں تے دیا دیے عورتاں نبی بن نہیں سکیاں لیکن عورتاں نبی جانتے دکھائنے عورتیں قرآن دے کاری جانتے دکھائن عورتیں قرآن دے عابد جانتے دکھائن عورتیں ایسے ایسے ہیرے تے مجاہد جانتے دکھائن فرمایا اماں دی جھولی دے اندر پرورش پاؤن والے مجاہد بھی بنی نا قرآن دے کاری بھی بنی نا عالم بھی بنی نا فرمایا ایسے ایسے لوگ گزرن اماں دی جھولی وچ نبی اٹھن ای جھولی وچ نبی پیدا تن عورت نبی بن نہیں سکی لیکن عورت نبی جانتے دکھائے سی اللہ دی قسم ایسیاں بابرکت بیبیاں اللہ دی دردی دوتے ہیں میں کو واقعہ پڑھی می حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ ایک بہت بڑے اللہ دے ولی گزرین بزرگ گزرین میاں نبیوں کو منو قرآن کو منو صحابہ کو منو آل بیت کو منو ولیوں کو منو پر منو ایویں جی میں اللہ دا قرآن آکے تے نبی دا فرمان آکے فرمایا ایویں من جی میں اللہ دا قرآن آدھا ونجے نبی دا فرمان آدھا ونجے حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرین اجا چھوٹے جے بچیاں اماں اپنے بال دی انگل پکڑیں دیئے اماں استاد صاحب دے کول گھنویں دیا دیئے استاد صاحب پردے دی حالت دے اندر گئیے با پردہ بی بی گئیے مسجد دے اندر مدرسے دے اندر اللہ والے دی خدمت دے اندر آدھی کا بھیرا اللہ والے میرے بال کو قرآن پڑھا دے میں اور چھوٹا جا بچہ مدرسے دے اندر داخل کر دے فرمایا جس ویلے بچہ میں نے استاد دے کول مدرسے دے اندر مسجد دے اندر اے پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم اللہ بسم اللہ پڑھن دی برکت نال استاد دے گناہ ابے دے اماں والدین دے گناہ اللہ معاف فرما دینا چھوٹا بچہ ہے مسجد مدرسے دے اندر گھن گئی ہے اللہ اکبر کبیرہ تاکہ میری قبر سونی ہو ونجے آخرت سونی ہو ونجے اے بچہ استاد دے سامنے بیٹھے تے استاد دے پڑھ بسم اللہ الرحمن الرحیم بچہ بھی پڑھ دے آدھے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھیا ایک سپارہ قرآن دا سنایا ہے پر بیا سپارہ قرآن دا دے پر 15 سپارے اللہ دے قرآن دے سے بچے نے استاد صاحب کو سنا دیتے نا تے استاد دے بچہ اے نسا قرآن پڑھائی یا قرآن پڑھاوڑی قرآن پڑھائی یا قرآن پڑھاوڑی اے 15 سپارے قرآن کیرے مدرسے دے اندر پڑھدا رہ گئی 15 سپارے قرآن کیڑی
درسگاہ دے اندر پڑھدا رہ گئی بچہ دے استاد صاحب کہیں درسگاہ دے اندر نہیں گیا 15 سپارے قرآن میں اماں دی گود دے اندر اماں دی جھولی دے اندر پڑھے می اماں گھر دا کم کار کریں دی تے نال قرآن دی تلاوت بھی کریں دی اماں گھر دا کم کار بھی کریا قرآن پڑھیا اماں لوری دے ویا قرآن پڑھیا برتن دھویا قرآن پڑھیا گھر دے کم کار کریں دی قرآن پڑھ دی میں اماں کو قرآن سندا رہ گیا اماں کو قرآن سکھدا رہ گیا میں کئی مسجد مدرسے دے اندر نہیں گیا 15 سپارے قرآن دے اماں دی گود دے اماں دی جھولی دے اندر یاد کیتے می قربان ونجا کتنا عظمت والی اماں ہو سے جنی گھر وچ بیٹھ اللہ دا قرآن اولاد کو پڑھیں دی بیٹیوں سے اللہ دا قرآن سکھیں دی بیٹیوں سے آدھے سیاں 15 سپارے قرآن اماں دی جھولی دے اندر یاد کیتے ماں جڑا اماں تہجد گزار ہوندی ہے جڑا اماں قرآن دی کاریاں ہوندی ہے پتر حضرت بختار کاکی جے پیدا ہوندے نا جڑا اماں قرآن دی کاریاں ہوندی ہے فرمایا پتر حضرت حسن تے حسین جے پیدا ہوندے ہیں جڑا اماں قرآن دی کاریاں ہوندی ہے پتر انور شاہ کشمیری رحمت اللہ علیہ جے پیدا تھیندے نا جڑا اماں قرآن دی کاریاں ہوندی ہے اماں گھر وچ قرآن دا ماحول بنیندی ہے اماں گھر وچ نماز دا ماحول بنیندی ہے اللہ دی قسم ہے اللہ اماں دی جھولی وچ مجاہد تے قاری تے عالم تے اللہ نیک لوگ پیدا فرما دیندے ہیں اللہ اکبر کبیرہ آؤ میاں اے او قرآن ہے جے کو اللہ فرمیندن بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمائے قرآن اللہ فرمائے قرآن اتاریا بھی اساں سے قرآن دا حفاظت بھی اساں آپ کرسو میں اپنی گال مقاما میں ابتدا دے اندر گال کی تھی ہم جو رمضان تے قرآن دا پس دے اندر بہت بڑا گہرا تعلق ہے انہیں دا پس دے اندر بڑا عظیم تعلق ہے فرمایا میدان معاشر لگا ہویا ہے قیامت دا ہے ایک بندہ اللہ دی بارگاہ دے اندر امدے انہی صرف ایک نیکی کھٹ دی پئیوں سے اللہ پاک فرمیسن ون نیکی گرنا ایک نیکی کھٹ دی میں اللہ تے کو جنت دے وہاں ان نیکی کو معمولی سمجھ سے میں ہونے ویدا میرے دنیا دو تے بہو یارم دوستن آبابن وڈے کمبے قبیلے والا وڈے خاندان والا ہونے ویسا ایک نیکی گمتے آویسا ایمان والے ہو نیکی دی قدر دا پتہ یا قبر دے اندر لگ سی یا میدان معاشر دے اندر لگ سی وہ بے نماز تھی تے قبر دے اندر نہ بنی بے روزے تھی تے قبر دے اندر نہ بنی اللہ دے قرآن کو کنڈ کرتے قبر دے اندر نہ بنی صحابہ آل بیت دی دشمنی گنتے قبر دے اندر نہ بنی اللہ دے قرآن دے محبتاں گنتے و نماز گنتے ویسے تے اللہ قبر کو جنت دا باغ بنے سی ورنہ قبر جہنم دا بارن بن سکتی ہے ون انہا لوگاں کو نو پوچھ نماز کیا ہوندی ہے رمضان کیا ہوندے جرے جنہ کو قبران دے اندر عذاب تھی نہ پہ جرا رمضان دا مہینہ آیا تے بے غوری دے اندر لنگھا چھوڑیانے بے غوری دے اندر گزار چھوڑیانے آئے ونتے دیکھ قبران دے اندر کیا بیا تھی دے قبران جہنم دے بالن بڑھ گئن یا جنت دے باغ بڑھ گئن تیرے میرے نبی فرمیدن قبر یا جنت دے باغ میں چو باغی یا جہنم دے گڑے میں چو گڑائی نیکی دی قدر دا پتا نماز دی قدر دا پتا اٹھی اج نماز دا وضو کر اپنے رب کو منا گن پتہ کیڑی رات قبر دے اندر آونجی آج اٹھی اللہ دے قرآن دے تلاوت کر گے نا پتہ کیڑی رات قبر دے اندر آونجی متا قبر نانگ دے وٹھویں دا مرکز بن منجی متا قبر جہنم دا بارن بن منجی و رمضان کو دھکا نہ دے متا قبر ہمیشہ ہمیشہ واسطے جہنم دا بارن بن منجی و یا رمضان کو جھنکا نہ دے رمضان دا روزہ رکھو اٹھی اپنی زندگی بنا قبر بنا آخرت بنا فرمایا ایک ایک
نیکی دی قدر دا پتہ یا قبر دے اندر لگ سے یا میدان معاشر دے اندر لگ سے جوان چل دیا میدان معاشر دے اندر ویندیا دے وینا ہونے ایک نیکی گمتے آوے سا وہ اے پتہ کنی جو اللہ دی عدالت دے ملک پاکستان دی عدالت نہیں اتنا دنیا نہیں چلنی پیسہ نہیں چلنا وہ اے پتہ کنی سامنے جنت بھی ہے جہنم بھی ہے اللہ شاءاللہ دیکھو میں کو جنت نصیب کرے اللہ جہنم تو بچاوے اللہ اکبر کبیرہ ایک بازے جنت دے جہنم سامنے نظر دے پن اگر نیکی مل دیے تا جنت دا فیصلہ دین دے اگر نیکی نہیں مل دی تا جہنم دا فیصلہ دین دے جوان چل دیا یاران دے کول ویندے بڑے دنیا دے تے یاران فرمایا بڑے دنیا دے تے یاران لوگاں دے نال یاریاں لایاں لیکن قرآن دے نال یاری نہ لئی اج دیکھ دنیا دے یار کتنا وفا پہ کرن تے قرآن کتنا وفا کرے سے سارے یار سارے دوست جواب دے دے سنا اکیسن یارا اج میدان معاشر ہے قیامت دا ڈین ہے متا ساری ایک نیکی کھوٹ ونجے پتہ ول سارے نال کیا بن سے سارے یار تے دوست جڑے گل نال گل لا تے دنیا دے اوتے چل دے ہن کندھے نال کندھا لا تے چل دے ہن اور سارے یار جواب دے دتے نے سارے یار بے وفا بن گئے آدھے یار میں کو رشتہ داران دے کول ونجاں ڈو رشتہ داران دے کول ویندے رشتہ دار بھی جواب دے دے سن ول بھراواں دے کول ویندے بھرا بھی جواب دے دے سن ول بھیڑی دے کول ویسے بھیڑی بھی جواب دے دے سن ول ابے دے کول ویسے ابا بھی جواب دے دے سے جڑے ابے نے سردی دے اندر پو دے اندر ایندے واسطے محنت مزدوریاں کی بٹھے دے اتے سلاں تپیاں گرمی دے موسم دے اندر بٹھے دیا چمنیاں بالیاں جڑے ابے نے محنت مزدوری کی تھی جڑے ابے نے چار منزلے مکان دے اتے اے دیکھنا سیمنٹ تے اینٹ تے سلاں چاہتے اپنی اولاد واسطے محنتاں مزدوریاں کریندا رہ گیا جڑا ابا دنیا دے اتے ڈاڈا پیار کریندا ڈاڈی محبت کریندا اج میدان معاشر لگا ہویا ہے ابا بھی جواب دے دیتے سی میرا پترا ایک نیکی اگر میری کھٹ گئی ول میں کو نیکی کون دے سے آج اللہ دی عدالت ہے سامنے جنت ہے سامنے جہنم ہے ایک نیکی دیون واسطے ہن ابا بھی تیار کوئی نہیں آدھے و یار گال سنو میری ایک آخری آس تے امید ہے میں کو میری اماں دے دروازے تے ونجن دیو امید ہے میری اماں میں کو خالی نہ والے سے جری پیشاب والے جہیں تے آپ سم دیئی سکی جات میں کو سمیں دیئی جڑی میرے گند دھویں دی رہ گئی اجا میں کو تھوڑا لگیا اماں دی چیخ پہلے نکل میں دیئی اجا میں کو دھوڑا ویا اماں دی چیخ پہلے نکل میں دیئی ماں دی مامتا جاگ میں دیئی فرمایا اماں کو دکھ جو آوے پریشانی جو آوے اماں آدھی ہے میری اولاد جو گھر کو باہر گئی ہے اماں مجھے بیٹی ہے پتہ ہے میری اولاد کیرے حال دے اندر ودی ہے اماں گھر دے اندر بیٹھی ہے اولاد دے تانگاں تنگیں دی بیٹھی ہے اے جا میری ڈٹھے جڑا وڈ چون تے اپنی اولاد دا پیٹ پالے نے اے جا میری ڈٹھے جڑا واڑ چون کے اپنی اولاد دا پیٹ پالے نے مزدوریاں کر کے بنگلے دے صفائیاں کر کے کوٹھیاں دے صفائیاں کر کے نوکریاں چاکریاں کر دے اج اولاد کو پال کھڑے نے اج اولاد ابے اماں دے قریب نہیں ویندی آدے و یار میں کو میری اماں دے دروازے تے ونجن دو میری آخری آت امید ہے میری اماں میں کو خالی نہ والے تھے ذرا دل تھام کے میرے جملے سنی ہے ذرا غور کرتے غفلت دی نظر کرن والا غفلت دی چادر بات سمن والا وہ رمضان کو کنڈ کرن والا قرآن کو کنڈ کرن والا متا قبر برباد تھی ونجی متا آخرت برباد تھی ونجی ہے فرمایا اماں دی او میرا پترا وقتی دو لگتے اماں دے دروازے تے ویندے آتے اماں میں کو ایک نیکی دے جا اماں دیے او میرا پتر
تو واقعی میرا لخت جگر ہی تے کو سکے جائیں تے سمیندیاں ماں تیرا بڑا خیال کریں دیا لیکن مطا میری ایک نیکی کھوٹ ونجے جنت بھی ہے جہنم بھی ہے اگر میری ایک نیکی کھوٹ گئی میں کو نیکی قوم دے سے دنیا والے ہوں ذرا توجہ فرما دل دماغ دیا کھڑکیاں کھول میرا جملہ دل دماغ دے اندر ملا ہن اماں بھی جواب دے دی دوست بھی جواب دے دیتے نے بھیڑی برا کنبا قبیلہ سارے جواب دے دیتے نے پریشانی دے عالم دے اندر کھڑے دیا سارے بے وفائی کر گئے نہ دنیا دے یار بے وفائی کر گئے رشتہ دار بے وفائی کر گئے سارے بے وفائی کر گئے تیرے میرے نبی آمنہ دلال پیارے نبی میٹھے نبی سونے نبی منمونے نبی شان والے نبی مدینے والے نبی امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرمیدنو میری امت دے لوگو جتا سارے بے وفائی کر ویسنا آؤ میں محمد کریم تا کو دو چیزاں چا دسا اگر انہیں نہ تساں یاری لاگی دوے ساریاں یاریاں بے وفائی دا ثبوت دے سکدنا فرمایا اے یاری بے وفائی نہ دکھے سی یہ وفا دکھے سی اللہ دے نبی فرمیدن دو چیزیں نوے اگر انہیں دے نال یاری چلاؤ تعلق قائم تکرو انہیں دے نال محبت چلاؤ انہیں دے نال یاری بڑا گنو اے دو توارے نال وفا کرے سنا اللہ دے نبی فرمیدن مہینہ رمضان دا اگر انہیں نال یاری ہوئیو اے بھی وفا کرے سی جے اللہ دے قرآن نال یاری ہوئیو قرآن بھی وفا کرے سی فرمایا رمضان بھی وفادار تے قرآن بھی وفادار اللہ دی بارگاہ دے اندر دعائیں وانتے اگر یاری ہوئی تیری میری فرمایا دعائیں وانتے اللہ دی بارگاہ دے اندر جھگڑ سن جھیڑا کرے سن حجت کرے سن اللہ قرآن دا جھیڑا بھی تے رمضان دا جھیڑا بھی اللہ سن سن اللہ فرمے سن کیا دے رمضان کے سے سیاں مجل گیام میرے نال محبت کرنا پورا مہینہ روزے رکھنا رہ گیا سردی گرمی موسم جی میں بھی امدے رہ گیا نا موسم جی میں بدل دے رہ گیا نا کدیں میں کو دھکا نہ دیتا سی میں کو سینے نال لایا سج میں کو سینے نال لاؤنا چاہنا قرآن کے دی اللہ تراوی وچ پڑھدا دین کو پڑھدا رات کو پڑھدا جیوتا میں کو بھیجا میرے مطابق زندگی گزارت عمل کریں دا اللہ فرمے سے رمضان تے قرآن جے تساں راضی وے تول میں رحمان وی راضیاں فرمایا قرآن تے رمضان دی اللہ سفارش قبول کرے سن اللہ سفارش قبول کرتے فرمایا ایسا اوکھا وقت اوکھے گھڑے دے اندر جتا نبی نفس و نفسی دے عالم دے اندر حسن وڈے وڈے لوگ پریشانی دے عالم دے اندر کھڑے حسن جتا کہیں دا کوئی نہ ہو سے اتا قرآن تے رمضان تیرا تے میرا بنوے سن آؤ اٹھو قرآن تے رمضان دے نال یاری رہو اپنے زندگیاں قرآن رمضان والے بڑھاؤ جو مقدر نصیب اللہ نے رزق لکھے وہ مقدر تے نصیب مل سے قرآن بھی نہ چھوڑو رمضان بھی نہ چھوڑو قرآن رمضان قرآن والے نال محبت رکھو قرآن والے نال پیار رکھو قرآن والے دا احترام کرو اے دینی مدارس قرآن دے اڈے انہیں کو شوق تے ذوق دے نال انہیں دین دے اڈے قرآن دے اڈے دے نال محنت کرو علماء دے نال جڑ ونجو اتا قرآن پڑھن والے قرآن پڑھ سن تیری دنیا تیرا پیسہ خرچ تھی سے اللہ دی قسم ہے جے تک قرآن پڑھیں دارا سے اللہ تیرے واسطے ہی قرآن کو صدقہ جاریہ بڑھا رہے سن دعائے اللہ تو میں کو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ